مہربانی اے ویکھ لو عشق میرا خیال ہے میں 6:30 بجے آئے سی تے اے بچے میں ملن مینو آدن تساں کس لئے پڑھنا ہے میں کہ پتر جس لئے میں پڑھنا اس لئے تساں ستیا ہونا ہے تے آدن نہیں تسی جس لئے بھی پڑھے سی جاگ دے پہ آوانگے اے فرنٹ تے بیٹھے تھوڑیاں زندگیاں جیو سلامت رہو یہی چراغ جلیں گے تو روشنی ہوگی بابا جی کل نوے بچے جوان ہونگے سر اچھا کر کے ہر میدان چاکھنگے یہ کائنات عقیدت ابھی امان میں ہے علی کا واسطہ جب تک بھی درمیان میں ہے نہ جانے کب میری ماں نے مجھے سکھایا تھا علی کے نام کا اب تک مزہ زبان میں ہے بولو اس عمران تے رب رحمان دا ایڈا پیار ہے گل نہلا عمران تے رب رحمان دا ایڈا پیار ہے گل نہلا جیڑا بندہ آدھا ہے جناب ابو طالب کلمہ نہیں پڑھیا اوندے تے لعنت پیار ہے گل نہلا سادات دا غلام علی والے نا نوکر ماتمیاں دا فرما بردار ذاکر حبیب رضا حیدری سیال کوٹ سٹی ویچ اس ویلے دووے ہاتھ ممبر تے رکھ کے تین مشورہ دے رہے ہیں اگر کلمہ محمد دا پڑھنا ہے وضو کر مسجد جا رکھ سر تے قرآن تے میری گل تے غور کر علی بادشاہ دے 11 پتر امام نے ابو طالب دے 12 پتر امام اس عمران تے رب رحمان دا ایڈا پیار گل نالا نہیں اجے بھی 2-4 جوانہ دے ہاتھ بلند نہیں ہوئے کلمہ پاک رسول دا پڑھنا ہے جنہ پیچھے 5 ٹائم نماز پڑھنا ہے رکھ علماء دے سر تے قرآن اونا تو اینی گل پوچھ اے محمد نام کائیں رکھے آئے اس عمران رب رحمان شاباش شاباش جیو کربلا تک آواز جاوے حیدری بسم اللہ سید پیار گل نہلا اس عمران تیرا رحمان دا ایڈا پیار گل نہلا ساری رات جس بندے دا اجے بھی ہاتھ بلند نہیں ہویا بلکہ آل ورلڈ میرے لفظ بھائی جان پہنچ رہے ہیں جڑے بندے لائیو سن رہے ہو شیعہ ہو یا سنی بھائی اپنے نوکر دی اس بات تے غور کرنا ساری رات دی مجلس میں ایک جملے پڑھن لگا او مسلمان جس نالین محمد دے پیر دی حفاظت کی تھی جس نالین محمد دے پیر دی حفاظت کی تھی جس نالین محمد دے پیر دی حفاظت کی تھی انہوں سینے تے سجائی تے جس ابو طالب سارے محمد دی حفاظت کی تھی اس عمران تے رب رحمان دا بسم اللہ ویرن ہاتھ بلند کرو حیدری اس عمران تے رب رحمان دا بسم اللہ بھجان رک جاؤ جی رک جاؤ بزرگاں دی گل سن اللہ اکبر بسم اللہ زندگیاں حیدری لو جی ماتمی آ گئے واہ واہ زندہ باد میرا خیال ہے ماتمیاں بلا لینا چاہیے تے سلام بھی پیش کرنا چاہیے تو آڈے واسطے ربائی پڑھن لگا جناب کمیزاں اتار کے عبادت دی تیاری اچھ کھڑن تو آڈے واسطے پڑھن لگا دشت عذاب میں گریائے پہ ہم سکیمتی
کوئی خوشی نہیں ہے تیرے غم سے قیمتی، معاشر کو میرا نامہ اعمال جب کھلا کوئی عمل بھی نکلا نہ ماتم سے قیمتی۔ اچھا جی سید اس عمران تے رب رحمان دا ایڈا پیار گل نالا، اس عمران تے رب رحمان دا ایڈا پیار گل نالا، اس عمران رب رحمان دا اجازت ہے میں آگے سفر کرا گل نالا، ایو گھر بہو اتہر او ایو گھر بہت ہر لوگ سڈین خانہ خدا بچڑے وچ عمران دے آندن لوگا دے ہن بیت اللہ